رجسٹرڈ ویلڈر کرائے نے, وہ نہیں ٹوٹ دے. اور سمجھ جاؤ سمجھ جاؤ, نہ چھیڑو ہمیں, ہم ستائے ہوئے ہیں, صدمے ہزاروں اٹھائے ہوئے ہیں. یہ تیری خوش نصیبی ہے, میرے خاموش رہنے میں بڑی ذلت اٹھاؤ گے. اگر میں نے زبان کھول لی, ایک کو مولوی آیا اور ڈمری والا باروں وہی ٹوپی ویکھی جے یہودیاں والی, وہ لباس ویکھیا جے یہودیاں والا, عیسائیاں دا پوپ جیڑا وڈا, جی دی او دی ٹوپی اوویں دی اس مولوی دے سر تے, جی دا او دا جبا او دے نالو صرف ایک دو انچ چھوٹا اے دا, او تا او جڑا ملک رحمان اے, اللہ تینوں ہدایت دے دے. حلال دی والی گل اونے وی ایک کاری چھڈی اے, اونے آکھیا مولوی کیڑا اسلام کیڑا, اے جڑا میں باہروں لے کے آیا اتو بیبے کولو آندا ہی. سنو اکاڑ بھی جو سی آئی ڈی والوں, انٹیلیجنس والوں, اخباری نمائندوں, ٹی وی والوں, یزدانی مبالے دا چیلنج دیندا ہے, یزدانی مبالے دا چیلنج دیندا ہے, یزدانی مبالے دا چیلنج دیندا ہے. ہاتھ جے قرآن پھڑ کے مبالے دا چیلنج دینا, تو جڑی بکواس کیتی ہے کہ میرے واسطے کوئی ثبوت لے آئے, تینو ثبوت میں دینا اپنے پیو دے مینارے پاکستان تے آ یا کسے ٹی وی چینل تے میرے سامنے آ, تینو ثبوت میں دینا, جے میں جھوٹا ہوا اتے میری گردن اڑا دیتی جائے, اپنے پیو دے گواندیاں دا نہیں. آ میدان وچ میں ثابت کراں گا, تو خواب بھی بیان کیتے نے مدرسے والوں بھی, تو نبی دا نا لے کے چندہ منگے آئے, پھر تو یہ بھی کیا سی میرا نام نبی نے رکھی آئے, اصل دا نا اسحاق ہے, اے چنگ دا رہن والا ہے, اے دا پیو بسا وچ چل دی پھر دی نیم حکمت سی, اے اتھو ایتھے آیا, اے نواز شریف موڈیاں تے چوکی اینو طواف کرواندا رہیا. نواز شریف تیرے نمک وچ وی حرامی ہے وے, اے اتھو دا مولوی حرامی, اے بارو آیا میں یزید دے خلاف لڑن چلا تے مینو شہادت ملنی ہے. کی او کو بیٹھا سی نا مولوی, اندر یا اللہ مینو شہادت دی موت دے دے, یا اللہ شہادت دی موت دے دے, کرو میں باہر نہیں ہو جانا, اللہ میدان جنگ چ نہیں ہو جانا, اللہ شہادت دی موت دے دے. انہیں کیا سی نبی نے میرے کو ٹکٹ منگی ہے پتا جے, جنو پتا ہاتھ کھڑا کرے. او پادری اینے تیرے پیو بنن نو تیار لیا میدان سے, دیو نیٹ تے موبائل لے دا چیلنج لیا, اپنے پتراں نو لیا, اپنی بیوی نو, یزدانی اپنے تین بیٹے چار بیٹیاں اپنی بیوی لے کے میدان جی ہوندا ہے, رب سامنے سجدے پینے ہاں, جے تو سچا ہوئے گا اسی مر جاواں گے, اسی سچے ہوواں گے, تو مر جائے گا نہ خنجر اٹھے گا نہ تلوار ان سے, یہ بازو میرے آزمائے ہوئے ہیں. مولوی تو نہیں آئے گا, تیرے ہواری جڑے آندے نے اے جی بعد وچ بنی ہے, بعد وچ, یہ گل پتا کدوں دی ہے, 85-86 دی, ادو کمپیوٹر دا دور ہے سی, ایمان نہ دسو, ادو مولوی دا رسالہ میرے کول ادو دا جیڑا منہاج القرآن چو چھپ دا, جیدے ویچے نے یہ گل کی. پھر انہیں یہ بھی کیا, نبی پاک نے آکھیا تم مدرسہ بنا میں تیرا مدرسہ ویکھن آواں گا, یہ بھی سنی جے. ٹی وی سے بناتے ہیں, ایک بات اور وعدہ کرو مجھ سے, میرا ٹھہرنے کا انتظام بھی تم نے کرنا ہوگا, میرے کھانے پینے کا انتظام بھی تمہارا سفر ہوگا, پاکستان میں جہاں کہیں آؤں گا جاؤں گا وہ ٹکٹ اور انتظام آمد و رفت بھی تمہارے سفر دوں گا, اور جب واپس مدینہ جانا ہوگا تو مدینہ تک کا ٹکٹ بھی تم لے کر دو گے, یہ سارا انتظام تمہارے سفر دوں گا, یہ وعدہ کر لو. میں نے یہ سارا وعدہ ہو گیا, فرماتے ہیں پھر میرا وعدہ ہے کہ میں 7 دن یہاں رک جاتا ہوں,
اس وقت مجھے آقا نے کروایا کہ تم اپنا ادارہ منہاج القرآن بناؤ، میں تم سے وعدہ کرتا ہوں تمہارے ادارے میں آؤں گا۔ اپنی کتاب چ لکھیا کہ نبی پاک نے میرا نام طاہر رکھیا، پھر نال آندا ہے نبی پاک نے فرمایا تیری عمر 63 سال ہے، بعد چ تو پھڑک جانا ہے۔ تے او پیو کنٹینر نو جیڑا بلٹ پروف سی اونوں کیوں لے کے گیا سی؟ اے یا اللہ مینوں شہادت دے دے، یا اللہ مینوں شہادت دے دے۔ ایک وابی منڈا سی، انہیں کہا کھچا نہ مار، منی نہیں ہو جانی۔ پھر آندا یا اللہ شہادت دی موت دے دے، یا اللہ شہادت دی موت دے دے۔ انہیں آخیا استاد جی اللہ دی قسم ہے نہیں جے منی جانی، کو بندے دے پتراں والے کام کرو، کم بندے دے پتراں والا تسی کوئی نہیں کردے، شہادت پہ منگ دے ہو۔ کہن لگا بکواس نہ کرو، گستاخا نہ فرمانا، بے ادبا، یا اللہ مینوں شہادت دی موت دے دے۔ باہر میں جانا کوئی نہیں ہوں، کنٹینر چو باہر نکلنا کوئی نہیں ہوں، عوام نو میں ساری نو گرمی جے مروانا ہی۔ وہ آندا استاد جی چولا نہ مارو، نہیں جم منی جانی۔ آندا تیرا پیو لگا اتھے لکھن؟ آندا میں تینوں دسنا منی جانی ہے کہ نہیں؟ منڈا آندا آندا دس کیویں؟ آندا استاد جی جہاد اتے تساں جانا کوئی نہیں، حلوے چ بمب کسے پانا کوئی نہیں۔ اور ایڈا لانتیاں دا لانتی جے 6-6 مہینے دے بچے نال او کی پریزیڈنٹ اس تے قبضہ کرن گئے سن، انہاں نوں باہر سردی چے تے آپ او اپنی قبر نال ہی لے کے گیا سی، او دے وچ بہ رہیا ہے۔ ہن کی بنے گا؟ ہن تیری بیبے دا مقبرہ بنے گا۔ اے میں منوا آیا، اور تو شکر کر اپنی عزت بچا کے آ گیا، تے تیری بچنی نہیں۔ آندا میری عمر 63 سال ہے، اج رل کے دعا کرو یا اللہ 63 سال دی عمر چ فتنہ مغرو لا دے۔ تہاڈا نہیں دل کہ تسی آندے ہو جی دی مداری ویکھنی ہے، اللہ اینو مغرو لا دے۔ آمین۔ اینے مرنا نہیں 63 سال دی عمر چ، اپنے گن مین نہ کدے آکھے کہ مینوں دڑل کر دے۔ 63 تو اوتے ہو گئی سو، اجے 14 مہینے رہندے نے آفت جی، اجے رہندے نے۔ ایویں نہ کہہ دیا کرو تسی، اللہ میں بھی انہاں دی جمن پرچی تو لے کے قبر پرچی تک انہاں دا دھیان رکھنا وا، نہ رکھا تے میں انہاں دا اے جڑا محاسبہ نہیں کر سکدا۔ اہل حدیثوں سنو، تسی بیدار ہو۔